ساری ساری رات عبد القادر جیلانی رب دے گھر کعبے وچ روندے رہے. کون عبد القادر جیلانی جڑے آندے نے پوری زندگی میں کسے غیر معلوم نو نہیں ویکھیا. کون عبد القادر جیلانی فرمایا جڑے میں ظاہر دا علم بھی جاننا وا میں باطن دا علم بھی جاننا وا. کون عبد القادر جیلانی رب کعبہ دی قسم ہے جنہاں نال ملاقات کر جس دن کو بندہ حضرت عبد القادر نال ملاقات کردا سی اس دن انہوں موت نہیں ہوندی سی. کون عبد القادر جیلانی لکھاں جنہاں دے شاگرد نے. کون عبد القادر جیلانی جامعہ نظامیہ دے شیخ الحدیث نے. کون عبد القادر جیلانی جڑے یتیماں دے آسرے نے. کون عبد القادر جیلانی جڑے حسنی پتر بھی نے حسینی پتر بھی نے. کون عبد القادر جیلانی پیر ماں دستگیر ماں یارویں والا بابا الشیخ عبد القادر جیلانی دا تعارف ہوئے انہاں دی صحبت دی وجہ تو خدا دی قسم ہے جڑے بندے حضرت غوث پاک دے نال ملاقات کردے رہنے ایک بھی شرابی نہیں بنیا ایک بھی زانی نہیں بنیا ایک بھی بے نمازی نہیں بنیا. اس وجہ تے غوث پاک آکھیا جڑا میرا قادری فقیر ہو کے مرے گا موت بعد جائے گی توبہ پہلا ہوئے گی. کرم دا فیضان قیامت تک جاری ہو ساری رکھے. اے نہیں بھی تسی کیلانی سامنے بیٹھے ہو تے میں تاں گل کر رہا بلکہ فقیر پورے پاکستان وچ گل کردا ہے. پیغام ملے صحابہ و اہل بیت دی دائمی محبت نصیب ہو جائے. عقیدہ اہل سنت دے تحفظ دی غیرت ملے. ان آستانے چوں چم دی طرح ایک آستانہ ہے جنہوں زمانہ آستانہ عالیہ حضرت کیلیں والا شریف تو یاد کردہ ہے. فخر کرو اس گل تے کہ تواڈے پیر لوٹے والے نہیں. فخر کریا کرو اس گل تے کہ تواڈے پیر دنیا دار پیر نہیں نے جنہ دی جلوت ہوئے یا خلوت ہر حال انہاں دے مزاج چوں خوف خدا بھی نظر آئے گا اور عشق مصطفیٰ بھی نظر آ جائے گا. خیر میرے ذمے شاہ جی غلام مجتبیٰ صاحب عنوان لایا فقیر عہدے تے معروضات عرض کرے گا. دی آواز نو مزید سادہ کر دیو. آ جڑی پیچھے آواز ایک آ رہی ہے نا اللہ تانوں عزت دے. میں اپنے سامنے بس تقریر ساڑی شروع ہو گئی جناب. ساڑی تقریر دا زیادہ تعلق ہے توجہ نال. تسی توجہ رکھو گے تے سمجھ آئے گی تہاڈا ذوق بھی ویکھاں گے پورا ہو جائے گا. قرآن مقدس اندر اللہ تعالیٰ نے اس ضابطے نو بڑی وضاحت نال بیان فرمایا. فرمایا میری عبادت کرو اور اپنے رب کی بارگاہ چے عرض کرو. اللہ کی دعا کریے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. یا اللہ انہاں دا رستہ چلا انہاں دی صحبت معیت سنگت نصیب فرما جنہاں تے تیرا انعام ہویا. یہ آیت بڑی مشہور ہے تساں سن دے رہندے ہو پر ذرا توجہ کرساں. ہن اللہ دے انعام یافتہ بندے کیڑے نے قرآن نے ضابطے نو اور وضاحت نال بیان کر دیتا. فرمایا اولئک الذین انعم اللہ علیہم. بھائی جان میری طرف من النبیین والصدیقین والشہداء والصالحین. پکا مومن ہوئی ہوئے گا جنہوں انعام یافتہ بندیاں دی صحبت سنگت محبت شرف نصیب ہو جائے. سب تو پہلے انعام یافتہ کون ہیں؟ فرمایا جماعت انبیاء. بھائی جان تسی جڑے ٹھلے ہو نا ایڈا ٹھلا کام ہونا نہیں. میں مولا علی کو ہو کے آیا اور نہیں ہو سکتا بھی میرے سامنے ہو پچھلے سال والا ادھار میرے سر تے. میں بیمار ہو گیا سا تے اج ذرا میں ٹھیک ہاں تھکیا ضرور ہاں پر ٹھیک ہاں. سب تو پہلی جماعت انبیاء اے انعام یافتہ جماعت. سب تو پہلے نبی شین اہل سنت و جماعت دا ایک خوبصورت عقیدہ ہے. اسی ہر نبی دی نبوت ہر رسول دی رسالت تے بھی ایمان رکھتے ہیں. ہر نبی دی گستاخی نو کفر و حرام سمجھتے ہیں. ہر نبی اور ہر رسول دی عزت اور انہاں دی تورات زبور انجیل کتاب اللہ صحیفے سارا ادب اہل سنت وجود نظر آئے گا. حضرت جناب آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی دی نبوت رسالت تو ممدے ہاں پر دین اچ رکھنا اسی یہ بھی ممدے ہاں. آخری نبی اللہ نے تیرے میرے نبی نو مبعوث فرما دیتا. ایدہ مطلب اہل سنت دے وجود اچ انبیاء دا ادب نظر آئے گا.
اور اے بھی مسئلہ ابتداء سن لو، میرے نبی نو نبی مننا بھی اس امت تے فرض ہے، اور میرے نبی نو آخری نبی مننا بھی اس امت تے فرض ہے۔ میرے نبی دی اتباع فرما برداری کرنا اس امت تے واجب ہے۔ نبی ہیم تو مراد سارے نبی، پر سب تو اعلیٰ میرے نبی، شان والے میرے نبی، معجزات والے میرے نبی، بینات والے میرے نبی، کمالات والے میرے نبی، سارے نو من دے ہاں، پر جدو مصطفیٰ دی گل آئے اسی آنے ہاں میرا نبی صرف نبی نہیں، ختم نبوت دا تاجدار بن کے اس کائنات تے تشریف لے آیا۔ من النبیین سارے نبیوں دا ادب، والصدیقین سارے سچے۔ ہن سچیاں چ نبیین بھی نے، سچیاں نبیاں تو بعد اس امت سچی جماعت کیڑی سی؟ اسی جماعت صحابہ۔ سچی جماعت کیڑی ہے؟ وہ ہے میرے نبی دی اہل بیت۔ سچی جماعت کون ہے؟ وہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے امت دے اہل اللہ، اولیاء، مرد حق۔ اہل سنت دا ادب ویخ بھائی، تسی جاگتے پے ہو تے میں تے اس واری اکھی ویخ آیا، ڈائریکٹ جہاز ساڈا جڑا وہ بغداد گیا تے اسی چلدے چلدے نجف، اور سوری حضرت امام موسیٰ کاظم دی بارگاہ وچ گئے، میں امام موسیٰ کاظم دی بارگاہ وچ سلام پیش کیتا تے سنی دی گردن جھکی نظر آئی۔ نہیں میں تو تھوڑا جا سمجھان لگیا، اوتھوں نکلے تے اسی حضرت جناب امام ابو یوسف دی بارگاہ وچ گئے تے سنی دی طبیعت گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے غوث پاک دی بارگاہ وچ گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے جنید بغدادی کول گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے سری سختی کول گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے امام غزالی کول گئے، سنی تو سمجھ نہیں آ رہی، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے بشر حافی کول گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے کشف الغمہ، سراج الائمہ، تیرے میرے امام امام اعظم ابو حنیفہ سیدنا نعمان بن ثابت کول گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے کربلا دے شہزادیاں حضرت اونو محمد کول گئے تے جناب سنیاں دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے میرے حضرت مستمد نکیل دے شہزادیاں کول گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے امام حسین دی بارگاہ وچ گئے تے سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے غازی عباس دے بارگاہ وچ گئے تے سنی دی گردن جھکی نظر آئی۔ سوچے اوتھوں نکلے تے حضرت مستمد نکیل دی بارگاہ وچ گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے حبیب بن مظاہر دی بارگاہ وچ گئے تے سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے حضرت محمد ابو بکر بن علی دی بارگاہ وچ گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ اوتھوں نکلے تے پیر حضرت مولا کائنات حیدر کرار شیر خدا اسد اللہ حل عطا داماد مصطفیٰ دی بارگاہ وچ گئے، سنی دی گردن جھکی نظر آئی۔ ایڈی تفصیل تانوں سنان دا مقصد ہے جے نبی شیم دا ادب کرے تے سنی، صدیقین جے اہل بیت ہون تے ادب پھر بھی سنی کرے گا، جے صحابہ ہون تے ادب پھر بھی سنی کرے گا۔ کیا ساڈے امام دس کے گئے بیڑا اودا پار ہوئے گا کدا جدے وجود مصطفیٰ دے یار غار دا حیا بھی ہوئے گا، حیدر کرار دا حیا بھی ہو جائے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، آستانہ علیہ حضرت کہنے والا شریف۔ تانوں سمجھ کوئی نہیں آئی جو میں کہنا چاہنا، جے تسی میرے آپ رلے نہیں دو میں کر، جتھے گئے اسی جھکے نظر آئے، جتھے بھی گئے۔ کئی بندے میں ویکھے بھی وہ کربلا گئے تے کچھ اور نظر آئے، تے جے حبیب بن مظاہر کول گئے تے کچھ اور نظر آئے، تے جے ابو بکر بن علی کول گئے تے کچھ اور نظر آئے، جے امام اعظم کول گئے تے کچھ اور نظر آئے، امام یوسف کول گئے تے کچھ اور نظر آئے۔ پر ایک سنی ہے جدو بھی کسی پاک دے سامنے جائے گا گردن جھک جائے گی۔ کیوں؟ سب تو بڑی وجہ ہے اسی انعام یافتہ گروہ دا یا کرنے نبی شین انعام یافتہ ادب کرے تو سنی، صدیقین انعام یافتہ ادب کرے تو سنی، شہداء انعام یافتہ ادب کرے تو سنی، صالحین انعام یافتہ ادب کرے سنی، داتا علی انعام یافتہ ادب کرے سنی، مہر علی انعام یافتہ ادب کرے سنی، پیر سیال انعام یافتہ ادب کرے سنی، دار گھوڑا انعام یافتہ ادب کرے سنی، میرے فقی اعظم انعام یافتہ ادب کرے سنی، جڑا مٹا بولے اٹھ کے چلے جائے۔ میرے پیر پیر ماں دستگیر ماں الشیخ عبد القادر انعام یافتہ ادب کرے تھے سنی۔
ارشاد ارشاد یہ نہیں بھی اسی اتنے گئے ہیں جناب میں کہ اتنے جا کے بندیاں طرح رہے ہیں کہ ڈنگراں طرح رہے ہیں یہ کہڑی گل ہوئی بھی مولا علی دی بارگاہ چ گئے تے تیرا نعرہ لگے تے جدو امام ابو یوسف کو آئے تے نعرہ نہ لگے غوث پاک کو آئے تے تیری طبیعت خارش ہو جائے میں کہا تو مکمل پینچر ہے کیوں پاکاں دے ویڑے چ کامیاب ہوئے گا کیڑا جدے وجود ہر انعام یافتہ دا ادب پیدا ہو جائے گا تیسرا کرو الشہداء شہید انعام یافتہ شہید ہے تسی فروڑ کے بندے ویکھ لو بندے نہیں شہیداں نوں مندے نہیں مندے بندے میں جلدی نہیں کردا میں تواڈے اگے سچی بیان ہاں کئی بدر دے شہیداں نوں نہیں مندے کئی احد دے شہیداں نوں نہیں مندے کئی خندق دے شہیداں نوں نہیں مندے کئی یمامہ دے شہیداں نوں نہیں مندے پر ایک سنی ویکھ ہاں سوچ سوچ کے تسی ذرا استخارہ کرو تسی اج ذرا ہیں جے جناب احد دے شہیداں نوں منے تے سنی بدر دے شہیداں نوں منے تے سنی خندق دے شہیداں نوں منے تے سنی خیبر دے شہیداں نوں منے تے سنی مٹھا بول کے اٹھ کے باہر چلے جا سب پہ کعبہ دی قسم ہے جے کربلا دے سارے شہیداں نوں منے تے سنی ہن کربلا چ لوگاں نوں دو شہید نظر آئے ایک غازی عباس تے دوجے مولا حسین میں کہا نہیں مولا علی دے 5 پتر شہید ہوئے انہاں نوں منے تے سنی مولا حسین دے 2 پتر شہید ہوئے انہاں نوں منے تے سنی مولا حسن دے 2 پتر شہید ہوئے انہاں نوں منے تے سنی حضرت سیدنا جناب زینب پاک دے 2 پتر شہید ہوئے جڑا انہاں نوں منے او سنی نبی دے 11 یا 21 صحابہ شہید ہوئے جڑا انہاں نوں منے سنی نبی شیر انعام یافتہ ادب سنی کرے گا صالحین انعام یافتہ ادب سنی کرے گا شہداء انعام یافتہ ادب سنی کرے گا صدیقین انعام یافتہ ادب سنی کرے گا اور یہی معیار ایمان ہے اس گل نو اسی اور کھول دیا اہل سنی ادب و محبت دا معیار زمانے تو مختلف ہے بیٹھو جی 2-4 منٹ اسی صحابہ یا نبیین صدیقین شہداء صالحین نبیین صدیقین شہداء صالحین اے نہیں نام یافتہ اسی انہاں نوں مندے کیویں ہاں اے میری گل تسی ضائع نہیں کرنی صحابہ ہون یا اہل بیت ہون نبی ہون یا صدیق ہون یا شہید ہون اسی سارے نوں طبیعت دے مطابق نہیں مندے مصطفیٰ دی شریعت دے مطابق مندے بھئی طبیعت کو جو اور ہے پر شریعت کو جو اور ہے طبیعت کی دا نہ ہے کہ مولا علی نو منیا جائے تے باقی صحابہ دا انکار کیتا جائے طبیعت کی دا نہ ہے صرف نبی دی ایک بیٹی نو منیا جائے تے تیناں دا انکار کیتا جائے طبیعت کی دا نہ ہے کربلا دے ادھے شہیداں نو منیا جائے تے ادھیاں نو نہ منیا جائے طبیعت کی دا نہ ہے نبی پاک دے سارے صحابہ دا ادب نہ کیتا جائے طبیعت کی دا نہ ہے کہ جناب میں ادھیاں نو مننا تے ادھیاں نو نہیں مندا شریعت کی دا نہ ہے جیڑا نبی دی 4 بیٹیاں دا ادب کرے شریعت والا جنہیں نبی دے 3 بیٹیاں دا ادب کیتا وہ شریعت والا جنہیں نبی دی ابو بکر تو لے کے حضرت ابو سفیان تک سارے صحابہ دا ادب کیتا وہ شریعت والا جنہیں حضور دیاں 4 بیٹیاں دا ادب کیتا وہ شریعت والا جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دا ادب کیتا وہ شریعت والا جنہیں کربلا دے سارے شہیداں دا ادب کیتا وہ شریعت والا اور اے اللہ نے شریعت دا نور اہل سنت نو عطا کیتا ہے اسی ہر نسبت دا ادب طبیعت دے مطابق نہیں کر دے مصطفیٰ دی شریعت دے مطابق کرنا ہے اور قرآن نے اس پورے ضابطے نو اور انداز بھی بیان کر دیتا انہاں وچوں ایک گروہ صالحین دا یعنی اللہ دے ولیاں دا اور ولیاں دی صحبت جانا شرک بدعت ناجائز ہر باری مٹھے بولو حرام پڑھیے قرآن تسی ہن میرے ال ویکھنا ہے میں تواڈے اگے گل کھول کے سنانا ولیاں کول جانا شرک نہیں ہے ادھر میرے رب نے قرآن مقدس اندر اس ضابطے نو بیان کر دیتا اے کائنات والو میری بارگاہ چ میری عبادت کرو تے باوضو ہو کے عرض کرو اهدنا الصراط المستقیم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہ اونا برستا چلا جنہ تے تیرا انعام ہویا اوے اس کے کھڑے رہن والے میرے جوانوں اوے بزرگوں تے بچوں آدھے مقدر تے ناز کرو اسی رافسی نہیں ہاں آدھے مقدر تے ناز کرو اسی خارجی نہیں ہاں آدھے مقدر تے ناز کریا کرو کلے بہ کے سوچیا کرو شکر ہے اللہ سانو سنی بنایا
کیوں نبی شیم دا ادب بھی تیرے بیڑے چ نظر آئے گا صالح صدیقین دا ادب بھی تیرے بیڑے چ نظر آئے گا شہداء دا ادب بھی تیرے میرے بیڑے چ نظر آئے گا صالحین دا ادب بھی تیرے بیڑے چ نظر آئے گا اللہ انہاں دا رستہ چلا تے ساڈے دل وچ تے پاکاں دا ادب نظر آئے گا پاکاں دی محبت نظر آئے گی اللہ دے ولیاں دی صحبت اختیار کرنا شرک و بدعت نہیں ہے میں ذرا تینوں 4-5 آیتاں سنانا وا فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ اے ایمان والو اللہ تو ڈرو تے وسیلہ تلاش کرو میرے سامنے فتاوی رضویہ چک کے لیا میں پڑھ کے بخانا وا تمام مفسرین کرام نے یہ بھی گل لکھی ہے فرمایا وسیلے تو مراد ایک معنی اے بھی ہے اپنا تعلق کسی مرد مومن نال قائم کر اپنا تعلق پیر کلانی نال قائم کر اپنا تعلق مہر علی نال قائم کر اپنا تعلق پیر سیال نال قائم کر اپنا تعلق انہاں نال قائم کر جنہ دی خوشی اسلام دے مطابق جنہ دی غمی اسلام دے مطابق جنہ دی جلوت اسلام دے مطابق جنہ دی خلوت اسلام دے مطابق انہاں دے نال اپنا تعلق جوڑ لے جنہاں دا تن بھی پاک ہے جنہاں دا من بھی پاک ہے قرآن مقدس دا تیسرا مقام ہے فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان والو ذرا اللہ کو ڈرو نا دوجا کم کی کرنا ہے فرمایا وکونوا مع الصادقین فرمایا اسی غائے امر ہے میرا رب حکم دیندہ ہے میرے کولوں ڈرو کہ سچیاں دے نیڑے ہو جاؤ اللہ چاچا تایا ذرا میرے الفیخ اللہ کولوں ڈرو تے اللہ والیاں دے نال ہو جاؤ اللہ کولوں ڈرو تے اللہ والیاں دی صحبت اختیار کرو اللہ کولوں ڈرو تے اللہ والیاں دی سنگت اختیار کرو اللہ کولوں ڈرو تے اللہ والیاں دے مرید ہو جاؤ پتہ لگیا ہے قرآن دے ولیاں کو جانا شرک نہیں ہے بدعت نہیں ہے ناجائز نہیں ہے حرام نہیں ہے مکروہ نہیں ہے بلکہ قرآن دے تقوی ملے گا سلنڈر چکن نال نہیں ملے گا تقوی ملے گا بستر چکن نال نہیں ملے گا تقوی ملے گا اور جناب اور تیری سارے جڑیاں تیری عبادات نے انہاں نال تقوی ادوں ملے گا جدوں تیرے دل وچ صالح امداد پیدا ہو جائے گا جے تیرے دل وچ ولیاں دا دشمن ہویا جے تیرے دل وچ اللہ دے بندیاں دا حیا نہ ہویا ساری عبادت چک کے تیری منہ تے ماری جائے گی کیوں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین تقوی ملے گا تے مہر علی دے بیڑے چوں غوث جلی دے بیڑے چوں داتا علی دے بیڑے چوں فرید مائی دے بیڑے چوں اے جنہ پیر کلانی دی زیارت کیتی حضرت سید باقر شاہ دی دسو مینوں کینج دا بابا سی جدا دن بھی روندیاں لنگدا جدیاں راتاں بھی روندیاں لگدیاں جے نیڑے نیڑے دی گل کرو تے جوان بچے بیٹھے نے چند جی سرکار سبحان اللہ سبحان اللہ ویکھو اے کتے لڑان والے پیر نہیں لے اے بوٹیاں پین والے پیر نہیں لے اے جناب گھوڑیاں دا ناچ کراون والے پیر نہیں لے ایڈا وڈا عالم ہے پر تک پوری زندگی جسم دا لباس بھی سادا ایڈا وڈا عالم ہے پر پوری زندگی خوف خدا وچ نظر آیا ایڈا وڈا سید زادہ پر عشق مصطفیٰ وچ نظر آیا وجہ کی ہے وکونوا مع الصادقین نعرہ تکبیر سچا کون ہے میں آکھاں تے نہ منو تسی میں آکھا نہ منو شاہ جی کہنا منو انہیں کنز المال چک کے لیا جے پئیے تے انہیں لیا تیرے میرے نبی نے فرمایا لا تجلسوا عند كل عالم الا الذي يدعوكم من الخمس الى الخمس ومن الشك الى اليقين ومن الرغبة الى الزهد ومن الرياء الى الاخلاص ومن الرعاية الى ومن الرعاية میرے نبی صلی اللہ ومن الرعاية الى الاخلاص ومن الرغبة الى الزہد تیرے میرے نبی نے فرمایا ہر بندے نو سچا نہ سمجھی ہر بندے دے پیر نہ پڑھی ہر بندے دی تقریر نہ سنی ہر بندے دے پیر نہ چومی ہر بندے دا مرید نہ ہوویں سچا کون ہے اے پیر کلانی دے غلاموں پتہ ہونے لگے گا سچا کیڑا ہے وَمِنَ الشَّكِّ إِلَى الْيَقِينَ سچا ہوئے جڑا شک نو کڈے یقین داخل کرے
کی کڈے شک نو کڈ کے یقین داخل کرے سچا کون ہے ومن الرغبۃ الی الزہد جڑا دنیا نو کڈ کے دین داخل کرے سچا کون ہے ومن الریاء الی الاخلاص جڑا ریا نو کڈ کے اخلاص داخل کرے سچا کون ہے جڑا نفرت نو کڈ کے محبت نو داخل کرے اوے لالا میں تانوں اخبار دا ٹوٹا نہیں سناوندا ڈائجسٹ نہیں سناوندا میں تانوں حدیث سناوندا پیا وا ککونو ما صادقین سچا کون ہے ومن الشک الی الیقین جڑا شک نو کڈ کے یقین داخل کرے ومن الرغبۃ الی الزہد جڑا دنیا نو کڈ کے دین داخل کرے ومن الریاء الی الاخلاص جڑا ریا نو کڈ کے اخلاص داخل کرے ویکھو سچا کون ہے جدی صحبت دی وجہ تو تیرے اکھ چھایا آ جائے سچا کون ہے جدی صحبت دی وجہ تو تینوں سجدے دا نور مل جائے سچا کون ہے جدی نسبت دی وجہ تو خدا بھی قسم ہے تیرے وجود وچ حلال آ جائے سچا کون ہے جدی صحبت دی وجہ تو سر تے ٹوپی آ جائے سچا کون ہے جدی صحبت دی وجہ تو غریب دی بیٹی گزرے تے نظر چھک جائے سچا کون ہے حی علی الصلاۃ دی آواز آئے تے دکان بند ہو جائے مسجد جا کے بندہ کے سبحان ربی الاعلی لوکی آکھن اگے مسیح تے کدے نہیں آیا لوکی آکھن اگے نماز کدے نہیں پڑھی انہوں آکھی میرا پیر کلانی جدوں دی انہاں دی سنگت نصیب ہوئی ہے صحبت نصیب ہوئی ہے حیا مینوں ملیا تقوی مینوں ملیا عشق مینوں ملیا خوف مینوں ملیا ایمان مینوں ملیا تاں ہی تے میں کہنا چنگیا نال لالو چنگیا نال لالو کوئی مسئلہ نہیں بھی بول دے میں ویلا ضائع نہیں کرنا کیڑے سچے تینوں کی پتہ سچے کیوں نے میں دسنا پیر ماں دستگیر ماں کنوں میں آکھاں بول ہوئے پیر پیراں نہیں سنی کیوں مٹھا بول دے پیر پیراں میر میراں محبوب سبحانی قطب ربانی کندیل نورانی یا اللہ جڑا ہن بولے دا نصیب اچھا کر دے الشیخ عبد القادر جیلانی ہماری ہے دعا شاہ غوث الفراق ہماری ہے دعا شاہ غوث الفراق ہرا برا رہے قادری چمن ہماری ہے دعا شاہ غوث الفراق ہرا برا رہے قادری چمن بڑا پیر دستگیر ہستی حسینی سید الشیخ عبد القادر غوث پاک دا نعرہ لاؤ کو ہے زبان کسی دی تو نعرہ غوثیہ نا یو جوانو اسی پیروں نو مننے ہیں بندے اندنے دی کرامت سنا داتا صاحب تو کسے بندے پوچھے اسی پیر کون ہوں ہے فرمایا سب تو پہلی بات ہے جڑا پیر ہوئے گا سنی ہوئے گا داتا صاحب آکھیا او دا عقیدہ ٹھیک ہوئے گا دوجے نمبر تے فرمایا اعلی حضرت بریلوی بھی آکھیا فرمایا جڑا پیر ہوئے گا او سنی ہی ہوئے گا دوجی گل ہے جڑا پیر ہوئے گا فاسق نہیں ہوئے گا تیجی گل ہے جڑا پیر ہوئے گا جاہل نہیں ہوئے گا چوتھی گل ہے جڑا پیر ہوئے گا بے عمل نہیں ہوئے گا پنجویں گل ہے جڑا ہن وی تسی نہیں بولنا تے میں کی کراں جڑا پیر ہوئے گا او دا سلسلہ ذات مصطفیٰ تک متصل ہوئے گا آج کدی گل کرنی ہے میرا پیر وڈا پیر دستگیر اپا میں کلانی ہو تے قادری ہو تے چشتی ہو تے سول وردی ہو عبد القادر دا ذکر آوے تے نچل لگیا کرو جے کلانی ہوئے تے فیض عبد القادر دا شرک پوری ہوئے تے فیض عبد القادر دا نوری ہوئے تے فیض عبد القادر دا سول وردی ہوئے تے فیض عبد القادر دا چشتی ہوئے تے فیض عبد القادر دا مننا پے گا پیر ماں دستگیر ماں وڈا پیر دستگیر
تسی تو نہیں پتا ہے غوث پاک دی یاری پکاؤنی اس تو اگے تو میں دسنا تھانوں انہاں کو پتا مینوں پتا ہے غوث پاک دی زندگی تے بڈھے ہو گئے نے ساڈے بندے کسے نو کھلار کے پوچھو غوث پاک دا تعارف کرواؤ 1 منٹ بعد تھلے پہ جانا ہے میں تانوں تعارف کراواں غوث پاک کون ہے مادر زاد ولی عبد القادر اور اگلی گل تسی سنو گے تڑپ جاؤ گے مادر زاد ولی عبد القادر اور دوجا کمال ہے سنو حسنی سید بھی عبد القادر حسینی سید بھی عبد القادر یہ سمجھ دے ہونی قطبیت کبرا امام حسن تو بعد او اعلی حضرت بریلوی تے 26ویں جلد ہیں اور قطبیت کبرا امام حسن تو بعد قطبیت کبرا دا تاج اس امت وچ کسے کول آیا تے او دا نام شیخ عبد القادر پیر جی یہ سارے نہ سن مینوں مسئلہ کوئی نہیں آپ دا گل کر جائیے نا کون عبد القادر جیلانی غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں او شہزادہ ہاں میری زندگی دا سب تو پہلا وظیفہ تلاوت قرآن ہے 78 سال دی عمر ہے ماں دی تے غوث پاک اپنی ماں نو آندے نے اماں میرا دل کردا ہے میں پڑھنا آواں پر میں پتر ذرا جا نا کتے دین پڑھنے واسطے غوث پاک جدوں گھر چوں نکلے تے روندی ماں نے پتر دی باں پھڑ کے آکھیا پیچھے نہ آویں ملاقات حشر نو ہوئے گی پتہ وضو دیاں سنتاں دا نہیں تیاں دے اسی کلندر ہونے اوے ڈنگرو تانوں کی پتہ ہے کدی میں گل کرنا وا اور تانوں اس گل دی بھی سن کے مزہ آئے گا حضرت میرے نبی حضرت غوث پاک دے ابا جی دی خواب وچ آئے اس ویلے جدوں غوث پیدا نہیں ہوئے سن سرکار نے فرمایا ابو صالح مبارک ہوے جویں نبیاں وچوں میں اعلی واں ایویں ولیاں وچوں تیرا پتر عبد القادر اعلی ہوئے گا اگلی گل بھی بڑی ڈاڈی ہے فرمایا جویں نبیاں وچوں ہر نبی نے میری بشارت دتی ہے ایویں ولیاں وچوں خواجہ حسن بصری تو لے کے تیرے پتر تے جمن تک ہر ولی تیرے پتر عبد القادر دی بشارت دے گا اگلی گل بھی بڑی ڈاڈی ہے سرکار آکھیا جویں نبیاں چوں میں سراپا مورچا ایویں ولیاں چوں تیرا پتر عبد القادر سراپا کرامت ہے اس تو بھی بڑی گل سناواں جدوں نبی پیدا ہوئے تے مکے دے اندر میرے رب نے ہر ماں نو پتر دتا پر جدوں بغداد اندر پیرے پیرا میرے میرا محبوب سمانی پیدا ہوئے 1100 بچے پیدا ہوئے ہر بچے نو اللہ نے ولی بنایا کیوں اس رات عبد القادر آیا اور تو اگلا تعارف بھی غوث پاک میں نے 40 سال میں دین پڑھیا سبحان اللہ نہ بھی آکھو سوچو پیر کون ہوندا ہے 40 سال میں دین پڑھیا غوث پاک آندے نے میں بچپن جدوں بازاراں جاندا سا یہ گلاں تانوں ودے مولوی سناونیاں میں بازاراں جاندا سا تے فرشتے میرے استقبال واسطے کھڑے ہوندے سن غوث پاک فرماندے نے میں جنگلاں دے پتے کھا کے دین پڑھیا تسی کی سمجھدے ہو پیری مریدی نو جنگلاں دے میں پتے کھادے غوث پاک کہندے نے ایتھے بھی نہیں اگلی گل تے اور کم جاؤ گے پر میں 2 سال میں ایک جگہ تے بیٹھا رہا اور میری تربیت واسطے جناب خضر آیا کرتے سن اس تو بھی اگلی گل سنانا پیر ماں دستگیر ماں الشیخ عبد القادر جیلانی نے فرمایا کائنات والو میں عبد القادر ہاں جنہیں پوری زندگی یا قرآن پڑھیا یا مصطفیٰ دا فرمان پڑھ دیا گزر گئی ہے ایک کڑے والا پیر نہیں بوٹی والا پیر نہیں کتے لڑان والا پیر نہیں اے لوٹے شاہ تے نانگے شاہ نہیں اے پیر ماں ہے اے میرا وڈا پیر ہے اے دستگیر ہے ماں نے ٹرن لگیا پتر نو تھوڑے جے پیسے دیتے آ لے او بچیا دین پڑھن چلیا ہے تھوڑے دنوں تو بعد غوث پاک نے پیسے مک گئے تے میں درختاں دے پتے لینے تے او کھا کے گزارا کرنا ایک قافلہ بغداد جاندا سی روندی ہوئی ماں نے اس قافلے نو آکھیا رک جاؤ آ تھوڑے جے پیسے نے اتھر یتیم بچہ ہے نا او دا عبد القادر ہے میں او دی ماں ہاں میرے پتر کول پیسے مک گئے ہونے نے آ تھوڑے جے پیسے میرے پتر نو دینا قافلے والے آندے نے جدوں اسی آئے تے بڑا لبیا پر سانو عبد القادر لبیا نہیں اسی آپ دے پیسے لبنے چلا دیتے حضرت غوث پاک دے پیسیاں دی روٹی لے آ کے اسی آکھیا کھا لئیے ماں نو مائی نو جا کے واپس دے دیاں گے پیسے جدوں روٹی کھان لگے تے سامنے کھلوتا جوان نظر آیا جدے ہاتھ ہی درختاں دے پتے سن سارے رک کے آندے نے جوانا کھانا کھا لے اسی دوروں آئے ہاں غوث پاک آندے نے کتھوں آئے جے تے کون ہو انہاں کا بڑا سفر کیتا ہے ایک روندی ماں دا سنیا لیاندا سی پتر او دا لبیا نہیں پتر او دا یتیم ہے نہ او دا عبد القادر ہے ماں نے پیسے دتے سن لبیا تا نہیں ہے اسی انہاں پیسے دا ٹکر کھانے ہاں جہاں ماں دی گل آئی غوث پاک دیاں اکھاں چھن جایا روندیاں آیا آکھیا اس روندی ماں دا یتیم عبد القادر میں ہاں شیخ عبد القادر شیخ عبد القادر فرمایا لنگر کھاؤ
لنگر کھلایا. پھر غوث پاک نے فرمایا پیسے قادری لنگر ہے تھانوں کھانا پوسی. انہاں کھایا تے آپ نے انہاں قافلہ والے نے جدوں واپس جان لگے فرمایا میری ماں نو کہا جے اماں ملاقات حشر نو ہوئے گی میں ہر قربانی دیاں گا پر تیرا پتر نانے دا دین پڑھ کے واپس آئے گا. ہن پیر بننا ہوئے تے سوکھا جا کام 5-7 مالشیے نال رکھ لو. میری تقریراں کڈ کے ویکھ لو وڈے وڈے پیر کرسیاں تے نال بیٹھے ہوندے نے میں نام بھی کدے نہیں لیا. میں کہا تہاڈی کرتوتاں پیراں والیاں نہیں. آندا ساڈا دادا بڑا پہنچیا سی. میں کہا توں کتے پہنچے دادے نو لکھاں سلام توں کیڑی باغ دی مولی ہے توں کی ہے. ڈاکٹر دا پتر ڈاکٹر ہوندا ہے وہ بنے گا تے ڈاکٹر بنے گا نا. جے کو آکو انجینئر دا پتر انجینئر ہوندا ہے بولو چلو تو صحیح. کوئی ضروری تو نہیں بھی ڈاکٹر دا پتر ڈاکٹر ہی ہوئے انجینئر دا پتر انجینئر ہوئے مولوی دا پتر مولوی ہوئے کاری دا پتر کاری ہوئے. کئی ڈاکٹراں دے پتر ڈنگر ہوندے نے کئی جناب مولویاں دے پتر ڈنگر ہوندے نے کئی انجینئراں دے پتر ڈنگر ہوندے نے. پھر غصہ نہ کریا جے کئی پیراں دے پتر بھی ڈنگر ہوندے نے. انہاں نے دین پڑھنا نہیں ہوندا تے تہاڈے رنگی تے ساڈے رنگی قوم انہاں دے گڈیاں دے ٹائر چم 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 ماندے نے ماشاءاللہ ساڈا مرشد بڑا پہنچیا ہے. میں کہا تہاڈا پہنچیا مسیتے تے دسیا کدے نہیں. تہاڈا پہنچیا علم دسیا نہیں عمل دسیا نہیں اخلاص دسیا نہیں کرم دسیا نہیں سخاوت دسی نہیں. پہنچیا ہوئے جی زندگی میرے نبی دی شریعت کے مطابق چلتی نظر آ جائے گی. اس طرف نہ ہوں کون سن غوث پاک. آپ فرماندے نے جدوں میں دین پڑھدا سا تے میرے 3 دوست سن. ایک سی شیخ سقا ایک سی شیخ محمد اور تیسرے عبد القادر. آپ آندے نے میں اپنے دوستاں نو آکھیا یار میرا دل کردا ہے ایتھے ایک اللہ دا ولی آیا نا ہے اودا غوث محمد. کی نام ہے ذرا مجذوب ٹائپ تے آپاں نو ملنا آئیے. انہاں ایک واری آکھیا ریا ایڈا وڈا پیر آ کئی پیراں نو پوکڑ والے بھی ہوندے نے اے پرانے دھن اسی نہیں منتے. غوث پاک فرمایا بھئی تہاڈی خیر ہے جانا جے تے چلو میں تے جانا ہے. انہاں کہا چلو چلدے ہاں. شیخ سقا سب تو بولیا انہاں کہا میں جاواں گا میں جی سوال کراں گا پیر دی زبان بند کر دیاں گا. دوسرا شیخ محمد بولیا انہیں کہا میں بھی سوال کراں گا. جدو واری آئی نا عبد القادر دی ہن مٹھا بول یا اچھی بول تیرا مسئلہ ہے. جدو واری آئی نا عبد القادر دی تے آپ نے نا انہاں تک کے فرمایا او تہاڈا اپنا نصیب میرا اپنا نصیب تسی سوال کرو گے اسی فقیراں دا دیدار کراں گے. شیخ سقا یہ میں غوث پاک دی زندگی تھوڑی جی پڑھوں گا. شیخ سقا شیخ محمد اور عبد القادر جن نے ٹر پے تے مشروق بابا سی نا سی غوث محمد 1 منٹ حاضر اگلے منٹ غائب. جدو دوروں ویکھیا نا کہ 3 جنے آ رہے نے تے وہ بابا کھڑا ہو گیا غوث محمد تے انہیں شیخ سقال ویکھیا کیا شیخ سقا کافر ہو کے مرے گا تو. انہیں راہ چ آکھیا سی نا میں بابے دی زبان بند کر دیاں گا. دوسرے شیخ محمد تو لفظ تو بولے نے پر تھوڑے جے گھٹ بولے نے تو دنیا بار ہو کے مرے گا. جدو نظر پئی نا عبد القادر دے چہرے تے شیخ سقا اپنا جبا لایا تے اپنی پگ لا کے عبد القادر دے سر تے رکھ کے فرمایا اور قیامت تک تیری مہر ولایت تو بغیر اللہ کسی نو ولی نہیں بنائے گا. مینوں مزہ آیا او پھر فتاوی ایتھے علماء موجود ہو سن اے دی داد فرض ہے بھئی تواڈے تے. یہ تمہیں پتہ ہے قادہ بھی آ جائی میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی ہے. کس طرح میں تمہیں دستا. سرکار فرماندے نے جس رات میں معراج تے جانا سی تے براق آیا تے جدوں براق آیا تے سرکار فرماندے نے میں او دی گردن تے ہاتھ رکھیا تے خوشی نال او 40 گز لمبا ہو گیا. کنے گز ہے 40 گز. سواری لمبی ہو گئی تے جدوں لمبی ہوئی تے اس وقت ظاہری بات ہے حضور سوار ہونا سی. روح غوث روح عبد القادر روح عبد القادر حاضر ہوئی. روح عبد القادر حاضر ہوئی. روح عبد القادر حاضر ہوئی. او بریلی والے بابے نہ لکھیا ہوئے تے میں مجرم کیمرہ سامنے. روح عبد القادر حاضر ہوئی اور میرے نبی نے حضرت عبد القادر کی روح کے شانوں کے درمیان وجود تو بنا روح حاضر ہوئی. سرکار نے قدم رکھا رکھ کے نبی سواری تے سوار ہو گئے. ہونے تو بعد میرے نبی نے فرمایا عبد القادر میرا قدم تیری پشتے ہوئے اور تیرا قدم قیامت تک دے ولیاں دی پشتے ہوئے گا. اور جدو حضور پیدا ہوئے مورے نبوت ایتھے سی ایتھے سی. جدو حضور کے غوث پاک پیدا ہوئے نے نبی پاک دا قدم ایتھے سی.
اے سن غوث پاک وہ بابے آخیا بھی شیخ سکا تو دنیا دار ہوئے گا، شیخ محمد شیخ سکا تو کافر ہو کے مرے گا، دوجے نو آخیا تو دنیا دار ہو کے، تے جن نے آخیا سی نا میں دیدار کراں گا، فرمایا اے عبد القادر ہن تیری ولایت دے ڈنکے قیامت تک بجدے ہی رہن گے۔ غوث پاک کہندے نے میں 40 سال دین پڑھیا، پھر پڑھاوندا رہیا، پھر جدو میں اس سے اپنی ماں دے پنڈ وچ دوبارہ واپس آیا، ماں تے نظر نہ آئی، میرے خاندان دے لوگ نظر آئے، انہاں آکھیا عبد القادر آئی تقریر سنا۔ غوث پاک کہندے نے میں کہا میں تقریر تے کدے کیتی نہیں، رات خواب وچ میرے نبی آ گئے، پر میں پتر جے تو نہیں کرنی تقریراں کنے کرنیاں نے، ذرا منہ کھولنا۔ حضور اپنی لباب دہن دے 7 قطرے حضرت غوث پاک دے منہ وچ رکھے، اور رکھن تو بعد حضور نے فرمایا عبد القادر تقریر کر۔ غوث پاک کہندے نے اگلا دن ہویا جدوں میں منبر تے تقریر کیتی، 10 بندے 20 بندے 15 بندے 40 بندے پھر 1000 پھر 2000 لاکھ دا مجمع میں سامنے وے حسن دا شہزادہ تقریر کر رہا ہے، تے میں پہلے بندے نو تقریر دی سمجھ آ رہی ہے، ایویں آخری بندے نو تقریر دی سمجھ آ رہی ہے۔ ایک بندے نے آ کے عبد القادر دن تے تقریر ہوندی سی نہیں سی، فرمایا چپ کر، جدوں سائیں کراؤن پھر آ جاندی ہے۔ اور صرف ایتھوں تک نہیں، تانوں غوث پاک دیاں میں کیڑیاں گلاں سناواں، صرف ایتھوں تک نہیں، لاکھ دا مجمع، کنا مجمع؟ سپیکر ساؤنڈ نہیں سی، لاکھ دا اجتماع تے غوث پاک دے محفل سب تو پیچھے شیخ احمد آ کے بیٹھ گئے، تے شیخ احمد جدوں آ کے بیٹھے تے خاموشی نال شیخ احمد نے دل ہی سوچیا غوث پاک تقریر کر رہے نے، کاش کتے تقوی کی ہے، پتہ نہیں دل اس خیال کیتا بھی تقوی کی ہے۔ غوث پاک ممبر تے بیٹھے سن، دل دیاں جان دے سن نا، دل دیاں جان دے سن نا، تے آپ نے فوراً تقوی دے موضوع تے تقریر کیتی۔ شیخ احمد آندا میں کہ شاید حادثات ہی شروع کر دیتی، تھوڑی دیر تو بعد میرے دل وچ خیال آیا خوف کی ہے، تقوی چھڈیا تے خوف تے شروع، پھر میرے دل وچ خیال آیا محبت کی ہے، خوف چڑھیا تے محبت، جو میں سوچتا گیا اس موضوع تے عبد القادر تقریر کرتے رہے۔ ہن میں مٹھا بولنا، میں سوچنا بند کیتا تے غوث پاک اپنے ممبر تو کھڑے ہو کے لاکھ مجمع دے سامنے آندے نے، شیخ احمد کی ہوئے؟ دس شیخ احمد کی ہوئے؟ بولنا بولنا، جو سوچتا جائے گا علی دا پتر تا تیرے خیالاں نو بھی جاندا ہے۔ اس وجہ تو چنگ دے بابے آ کیا سی، سن فریاد اے پیران دیا پیرا، جیدہ یقین غوث پاک جان دے نے وہ بولے سن فریاد پیران دیا پیرا، تے میری عرض سنی کہیں در کے طاقت دی ہے رب نے کہ وہ آنے والے کے ظاہر کو بھی جانتا ہے، باطن کو بھی۔ اور ایک اور ذہن وچ رکھنا، ایک بڑا مشہور واقعہ ہے پر یہ بھی تفصیل نہیں تانوں پتہ۔ غوث پاک مردے زندہ کیتے، سر لاؤ سر لاؤ۔ ایک بندے نے آ کے غوث پاک نو آکھیا جی یہ کیڑا تسی کام کر دیتا ہے؟ آصف بن برخیہ نہیں پڑھیا؟ فرمایا کی انہیں کر دیتا سی؟ قال الذی عنده علم من الکتاب انا آتیک به قبل ان یرتد الیک طرفک، اکھ چمکن تو پہلے انہیں ملکہ بلقیس دا تخت رکھ دیتا سی تے تسی تو کوئی نہیں رکھیا۔ فرمایا انہیں صرف تخت ہی رکھیا سی، جی اسی چاہیے تے اکھ چمکن تو پہلے مشرق چک کے مغرب وچ رکھیے، مغرب چک کے مشرق وچ رکھیے۔ تو گلاں ایک او دی تے نہ کرو نا، فرمایا او دا ساڈے نال کیڑا جوڑ ہویا؟ قال الذی عنده علم من الکتاب انا آتیک به قبل ان یرتد الیک طرفک، وہ آصف بن برخیہ ہے، آنکھ چمکنے سے پہلے ملکہ بلقیس کا تخت رکھا، میں نے حضرت غوث پاک نے او تخت ہی رکھیا سی تے اسی چاہیے آنکھ چمکن تو پہلے مشرق چوک کے مغرب وچ رکھیے، مغرب چوک کے مشرق وچ رکھیے۔ کیوں؟ او تا سلیمان دا غلام سی، میں تا حسن حسین دا بچہ ہاں، غلام سی میں تا حسن حسین دا بچہ ہاں۔ اچھا تو نے اس تو بھی اگلی گل، حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ صرف جھوٹیاں کرامتاں نہیں، وہ کردستان دے عیسائیاں نے غوث پاک فقیر دی اپنی دنیا ہوندی ہے، انہاں نال پنگا نہیں لئیدا۔
حضرت غوث پاک دے سامنے کردستان دے عیسائیوں نے آ کے اعلان کیتا ہے عبد القادر جے کتے مردہ زندہ کرے تے کلمہ پڑھ دیا گا. مسکراندے ہوئے آپ نے فرمایا چلیو ایک حکم دسیا جی ایک حکم جے ہن جے میں تے پھر قرآن دی آیتاں پڑھاں تے ایڈا کم کوئی نہیں مردے زندہ کرنا نہیں ہے نہیں کوئی کم نہیں. یہ تو غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دا بھی سنیا جاوے. حضرت جناب غوث پاک نے فرمایا اپنے من پسند قبر دے لے چلو. یہ گل تسی شاید پہلی باری زندگی سن رہے ہو پوری سنان لگیا. غوث پاک گئے تے جاندے ہی غوث پاک نے فرمایا یہ قبر نو اٹھانا ہے انہاں کو اٹھانا. فرمایا کم بے اذنی نلا نہیں آکھیا کم بے اذنی. تجھے عبد القادر بھی لاتا ہے کھڑا ہو جا بس سو سلیپاں سنو 50 پئیاں تے مردے ہوڑی باہر آ گئے. غوث پاک آکھیا ہن راضی جے ہنے دی تفصیل والے پاسے گئے تے پھر گل لمبی ہے اثر دا وقت بھی قریب ہے میں نتیجے تے کلام کرنا. حضرت غوث پاک دے کول سارا کردستان دے عیسائی کٹھے ہو گئے. انہاں کہا جی ہن تے سانو کلمہ پڑھنا پوسی. بھائی جان بھائی جان بھائی جان میرے حال غوث پاک دے کول جدوں گئے انہاں کہا جی کلمہ اور میں پڑھو. سارے کلمہ پڑھیا تے انہاں دا جڑا ایک عیسائی سی نا جڑا مسلمان ہویا انہیں ایک بچے نے چکیا تے غوث پاک کول لے آیا. آپ کھڑا ہو شہزادے لے کے تے آکھیا جناب آ ساڈا بچہ ہے تے ذرا اینوں دعا دیو نا آ ساڈا بچہ ہے تے سانو اینوں دعا دیو نا. غوث پاک نے اس بچے دی ایک سر تے ہاتھ رکھیا دوجا اودی گردن تے ہاتھ رکھیا رکھ کے فرمایا رب دے کول دین دے بڑے کم لے گا. اللہ پاک قیامت تک دا نام بھی زندہ رکھے گا. دعا دتی. ہن تانوں میں دساں بچہ کون ہے نہیں سبحان اللہ مٹھی تے بھاؤ مینوں ہی بھول جاسی. جس بچے کی گردن پہ ہاتھ رکھ کے غوث پاک نے دعا دی تھی زمانہ اس بچے کو صلاح الدین ایوبی کے نام سے جانتا ہے. شیخ صلاح الدین ایوبی اتنا بڑا فاتح اور شیر زمانے نے آکھیا صلاح الدین ایوبی جدھر جانا ہے فتح ہو جاندی ہے جدھر جانا ہے فتح کر کے ہونا ہے جدھر جانا ہے کافراں نوں لمما پا دینا ہے. شاہ جی صلاح الدین ایوبی ایک جواب دیتا فرمایا چپ ہوئے میں سائیاں والا چپ ہوئے میں سائیاں والا. صرف ایتھے نہیں اے صلاح الدین ایوبی بیمار ہو گئے. کی ہو گئے بیمار ہو گئے. چار پائی تے لیٹے سن تے چول بندے ہر تھاں تے ہی ہوندے نے. ایک چول بھوئے ہوندے نے ہر تھاں تے تسی کٹھے لے بولے کوئی نہیں ہوندے اے ہو ہی نہیں سکدا بندے ہون تے وچ چول نہ ہون. ہر تھاں تے 2 4 5 10 دانے ساڈے پنڈاں شہراں چ بڑے چول پھردے نے. اس ویلے ایک چول نے حضرت صلاح الدین ایوبی نو آکھیا ہن مردا پیا چنگا ہے جے تو رب دا ایڈا ہی پیارا ہوندا تے تینوں شہادت دی موت ملدی. اینیاں جنگاں چ گیا تے ہن تینوں ایتھے منجی تے موت اوندی پئی ہے. صلاح الدین ایوبی اٹھ پے ایک جواب دیتا جے سبحان اللہ کہو تے نہیں تے چپ کرنا نہیں میں نہ جے بولو تے پھر دا جواب سنو. جواب بیٹا ڈاڈا میری پوری تقریر تے وزنی ہے. حضرت صلاح الدین ایوبی کھڑے ہو گئے فرمایا چپ جس گردن تے عبد القادر دا ہاتھ لگے وہ گردن کسے کافر دی تلوار تے کٹ نہیں سکتی. کیوں فرمایا اس تے کسے تلوار نے اثر نہیں کیتا ایتھے ہاتھوں نے لایا. کنے جڑا پیر پیراں میر میرا محبوب سبحانی قطب ربانی قندیل نورانی الشیخ عبد القادر جیلانی. یہ تھا مردوں کو جناب غوث پاک مردے نو زندہ کیتا 7 کیتے 11 کیتے 9 کیتے 6 کیتے مسئلہ بعد دا. پہلا مسئلہ 10 ہے. یہ چیلم کا کتا بھونک کے کہتا بابے شہی کوئی نہیں اور بازاری بچے وہ بابا تھا جس کے اشارے سے 90 لاکھ نے کلمہ پڑھا. وہ بابا تھا جدے کے اشارے نال 1000 سال پرانا مردہ قبر چوں باہر آ گیا. رب کعبہ دی قسم تینوں چرس پیندا بابا نظر آیا مینوں غوث پاک جا بابا نظر آیا. اگے آ او شاہ جی او چول ہی ہوندے کی میں آخیا چول وہ چولاں نوں مڑ پجی نہیں گل. انہیں کہا میں مردہ زندہ اسی نہیں منتے منتے. انہیں ایک چنگے بھلے منڈے نو آخیا تینوں ادھے گھنٹے واسطے ماروں گا ادھے کنی دیر واسطے
ادھے گھنٹے تے تو کفن کفن پا کے منجی تے پی جانا ہے تے اسی غوث پاک نو سدنا ہے تے انہاں تیرا جنازہ پڑھا دینا ہے تے اسی تینوں آواز مارنی تے تو کھلو پینا تے ستاڑی مار دینی ہے انہاں نو کی پتا چولو پنگا فقیراں نال ادھر میرے شیخ عبد القادر جیلانی بس مولانا راضی رہنا بس مرتضی گل ختم کرن لگیا ہے ادھر انہاں منافقاں نے جوان نو آکھیا ذرا کھڑا ہو میں رہا اسا چند منٹاں تے تیرے موت دا روڑا پانے ہاں پورے شہر چلان ہو گیا ساڈا منڈا مر گیا مر گیا مر گیا مر گیا مر گیا مر گیا اے مریا نہیں سی اے سندے نو ایک چار پائی تے پا دتا چار پائی دے کفن تے پا کے حضرت غوث پاک دے کول جا کے آؤ نا ساڈا بچہ فوت ہو گیا حضرت غوث پاک جان دے سن کیونکہ ولی ہے اتقوا فراست المؤمن غوث پاک فرمایا کیویں آئے ہو انہاں کا جنازہ تواڈے تو پرانا ہے فرمایا کدا انہاں کا میت دا فرمایا چلو ادھر میرے پیرے پیرا چلتے چلتے آ گئے ہیں شیخ عبد القادر جیلانی بچی چھڈو حضرت عبد القادر جیلانی آ گئے ہیں آؤتے تیرے میرے پیر دستگیر نے اودے بابل تک کے فرمایا پڑھیے جنازہ چار تکبیر نماز جنازہ فرض کفایہ دعا واسطے اس میت اس میت اس میت اس میت دعا واسطے اس اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم ورحمت اللہ جہاں غوث پاک سلام پھیریا تے منافق اگے آیا ریا تو ایڈا وڈا پیر تینوں پتہ ہی نہیں اج تو زندے دا جنازہ پڑھایا حضرت عبد القادر جیلانی نے فرمایا چپ ہے اسی زندیاں دا جنازہ نہیں پڑھاؤں دے اسی مردیاں دا جنازہ پڑھا لیا انہیں کہے تا زندہ ہے فرمایا تساں لے کے آئے تو زندہ سی تساں اینو جناب جدو چل کے آئے ہو اے زندہ ہے جدو کفن پہنایا زندہ ہے جدو اینو چک کے لے آئے زندہ ہے پر جدو میری زبان چو نکلے آئے میت بن گیا انہیں جلدی جلدی چہرے تو کپڑا ہٹایا ویکھیا تے روح کفسیل شریف چو نکل گئی سی کیا فرمایا جدو میری زبان چو لفظ میت نکلے رب نے فرمایا اسرائیل رب آکھیا اسرائیل رب آکھیا اسرائیل اسی سجنا دی کنڈ لگن نہیں دیں دے اسرائیل سجن دعا کر لوے تے اسی دعا رد نہیں ہو کرتے ہیں جے سجن قسم پاوے تے اسی قسم پوری کر دینے پارے سادہ یا سجن عبد القادر جیلانی لیے ایدی زبان چو لفظ نبیت نکلیا اور زندہ نہیں ہوئے گا چاہو لا چہرے تے کپڑا ہٹایا رو دیا میرے عبد القادر تے قدمہ چھپے گیا پہ کیا میرے غریب نواز سر معاف کر رہا اے کریمو سانو معافی دینا پر میں کی چاہتے ہو جناب سانو معافی دینا پر میں ولیاں نال پنگا نہیں لئی دا فقیراں نال پنگے تانوں کوئی مسئلہ ہے فقیراں نال پنگے من عادى لي وليا فقد آذنته بالحرب جڑا اللہ دے ولیاں نال پنگے لوے رب دے نال اعلان جنگ کردا ہے اے حضرت غوث پاک فرمایا ہوئے میرا رب بڑا کریم ہے میرا رب بڑا کریم ہے میرا رب اپنے سجنا دی کنڈ لگن نہیں دیندا میرا رب اپنے بندیاں دی جڑی بولی زبان چوں نکلے پوری کر دیندا ہے قدمہ چ بہ کے آندے نے اینو ذرا زندہ کرو نا غوث پاک آندے نے ذرا تو میں نہیں تسی اینو آکھو تینوں عبد القادر بلاندا ہے اے سی میرا پیر اکو کرامت سنائی بہتیاں نہیں کرامت ضروری نہیں استقامت ضروری ہے غوث پاک دا تقوی ویکھ ساری ساری رات عبد القادر جیلانی رب دے گھر کعبے چ روندے رہے کون عبد القادر جیلانی جڑے آندے نے پوری زندگی میں کسے غیر محرم نو نہیں ویکھیا کون عبد القادر جیلانی فرمایا جڑے میں ظاہر دا علم بھی جاننا وا میں باطن دا علم بھی جاننا وا کون عبد القادر جیلانی رب کعبہ دی قسم ہے جنہاں نال ملاقات کر جس دن کو بندہ حضرت عبد القادر نال ملاقات کردا سی اس دن نوں موت نہیں ہوندی سی کون عبد القادر جیلانی لکھاں جنہاں دے شاگرد نے کون عبد القادر جیلانی جامعہ نظامیہ دے شیخ الحدیث نے کون عبد القادر جیلانی جڑے یتیماں دے آسرا نے کون عبد القادر جیلانی جڑے حسنی پتر بھی نے حسینی پتر بھی نے کون عبد القادر جیلانی
پیر ماں دستگیر ماں 11ویں والا بابا الشیخ عبد القادر جیلانی دا تعارف ہوئے انہاں دی صحبت دی وجہ تو خدا دی قسم ہے جڑے بندے حضرت غوث پاک دے نال ملاقات کردے رہنے ایک بھی شرابی نہیں بنیا ایک بھی زانی نہیں بنیا ایک بھی بے نمازی نہیں بنیا اس وجہ تے غوث پاک آکھیا جڑا میرا قادری فقیر ہو کے مرے گا موت بعد چاہے گی توبہ پہلا ہوئے گی صرف کرامت نہ ویکھیا کرو کرامت چھوٹا درجہ ہے استقامت کچھ بولو استقامت نہیں تسی مٹھے بول دیو استقامت بہت بڑا درجہ ہے غوث پاک پوری زندگی استقامت کی تھی یہی ولی دی شان ہے وعباد الرحمن الذين يمشون على الارض حونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما جڑا اللہ دا کامل ولی ہوئے گا وہ جے وجود تکبر نہیں ہوئے گا آج ہی ہوئے گی چھک کے چلے گا جاہلان الکرام دی بڑا شائستہ ہو کے کرے گا پھر فرمایا جڑا ولی ہوئے گا الذین یبیتون لربہم سجدا وقیاما کدے قیامت نظر آئے گا کدے رکوع نظر آئے گا کدے سجدے سے نظر آئے گا جڑا اللہ دا ولی ہوئے گا الا الا اولیاء اللہ لا خوف علیہم فلا هم یحزنون بے خوف نظر آئے گا جڑا اللہ دا ولی ہوئے گا وتلک الجنۃ التی نورث من عبادنا من کان تقیا اولئک بس چلے میں ایک منٹ ذرا دیکھو تلک الجنۃ التی نورث من عبادنا من کان تقیا اولئک اولئک هم الوارثون الذین یرثون الفردوس جڑا ولی ہوئے گا جنت دا وارث ہوئے گا یا اللہ جڑا اچھی بولے وراثت چ جائے اور جڑا اچھی جڑا ولی ہوئے گا جنت دا وارث ہوئے گا میرے بننے ہاتھ جے جڑا ولی ہوئے گا متقی ہوئے گا جڑا ولی ہوئے گا پرہیزگار ہوئے گا جڑا ولی ہوئے گا عالم ہوئے گا جڑا ولی ہوئے گا دیندار ہوئے گا جڑا ولی ہوئے گا اودی اکھ چھایا ہوئے گا جڑا ولی ہوئے گا یا اللہ ہن جڑا بولے ویس مرتضی دعا دیندا جڑا ولی ہوئے گا پکا سنی ہوئے گا آج نو ابو بکر دے نا تو تکلیف ہوئے او شرف پین والا کتا تا ہو سکتا ہے ولی نہیں ہو سکتا جنہوں حضرت جناب عمر دے نا تو تکلیف ہوئے وہ چرسی ہو سکتا ہے ولی نہیں ہو سکتا جنہوں جناب عثمان دے نا تو تکلیف ہوئے وہ ولی نہیں ہو سکتا جیڑا میرا پیر علی پیر علی پیر علی پیر علی دا نا سن کے پریشان ہوئے وہ کدے ولی نہیں ہو سکتا چھے ولی ویکھنا ہی آدھرا پیر سید سجاد حیدر شاہ دی صحبت اچھا نوری صاحب تواڈے نال پیار تاں ہے تسی عقیدہ دب کے بیان کر دیو تے میں بھی آنا پیر جی تواڈے پیر اسی تاں چومنے ہاں تسی سید بھی ہو سنی بھی ہو جتے وڈے وڈے پیراں دیاں بولیاں لگیاں ہاں اس مرد حق نے ہر قربانی دیتی پر عقیدے دا سودا نہیں کیتا کیڑا پے گا آؤ اپنا تعلق اللہ دے بندیاں نال قائم کرو ملے گا کی ایمان بچ جائے گا تعلق اللہ دے بلیاں نال قائم کرو ملے گا کی حیا ملے گا تقوی ملے گا ایمان ملے گا اخلاص ملے گا شعور ملے گا حیا ملے گا اور خدا دی قسم تہذیب مل جائے گی جدو تعلق اللہ دے ولیاں نال پاک کرو گے قائم کرو گے تن بھی پاک ہوئے گا من بھی پاک ہوئے گا تن بھی پاک تے تن بھی پاک تے ایدے تے ٹائم بھی ہو گیا اذان دا فقیر ایدے تے اتفاق کرتا ہے اللہ پاک سانو اہل اللہ دی صحبت نصیب کرے آخری حدیث میں سنا لاں یہ تسی نہ بھی آکھو تو میں سنا ہی لینی سی میں آدھا بھار گوایا جی آدھا ہی بھار گوایا جی ہے آخری حدیث میں سنا دینا اذا رأیتم العبد یؤتی زہداً فی الدنیا فاقتربہ فرما جدو ایسے بندے نو ویکھو جڑا دنیا چ رہ کے دنیا چ نہ رہے
نہیں محمد ویس سانو کوئی نہیں سمجھائی، سمجھا دینا۔ فرمایا جب تم ایسے بندے کو دیکھو جو دنیا میں رہے مگر اس میں دنیا نہ رہے، اجے بھی نہیں سمجھائی، پھر جملہ بدل دینے ہو، جب تم ایسے بندے کو دیکھو جو دنیا سے بے نیاز ہو، فقط تارے بہو، فرمایا دیر نہ کرے اجے، ایسے بندے دے نیڑے ہو جایا جے۔ کیوں؟ فرمایا جے صحابہ کہف دے بوئے چ بہن والا کتا جنت جا سکتا ہے، فقیر نال محبت کرنے والا گناہگار امتی جنت کیوں نہ جائے گا؟ کتا جائے گا کہ نہیں؟ قرآن ہے کہ نہیں؟ قرآن ہے نا۔ اچھا وہ کتے کی کیتا سی؟ ادب کی کیتا سی؟ ادب کیتا سی۔ وہ کتا غار وچ تے نہیں بیٹھا، تے غار دے بوئے دے وچ بھی نہیں بیٹھا، وہ بیٹھا غار دے بوئے دے، جڑا فقیراں دے بوئے دے باہر بہ جائے، رب نو وہ کتا ہوئے تے ایڈا پیارا ہے، دس جڑا بندہ ہو کے داتا علی دے بوئے تے جائے۔